الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بس بھئی خاموشی اختیار کرو بسم اللہ الرحمن الرحیم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ وحدہ لا شریک دا بے حد و حساب شکر و احسان ہے اس مالک کائنات نے سانو سارے انو اس مقام تے اپنے گھر دے اندر بیٹھ کے اپنیاں اور اپنے حبیب علیہ السلام دیاں چند باتاں سننے اور سنانے دی توفیق عطا فرمائی ہے. جماعت دے مایا ناز خطیب مبلغ اسلام حضرت مولانا قاری نعیم الرحمن شیخو پوری صاحب حفظہ اللہ تعالی عظمت قرآن دے حوالے دے نال بڑی ہی پرتاثیر گفتگو فرما رہے سن. اللہ پاک انہاں دے علم و عمر دے اندر مزید خیر و برکات عطا فرمائے. تو خطاب تو اصل تسی سماعت فرمائی چکے ہو. میں ویسے اج دے اس پروگرام تے معذرت کیتی سی لیکن حضرت قاری صاحب اور دیگر ساتھیاں دے پرزور اصرار تے بہرحال یہ سعادت ہے کہ تسا احباب دی زیارت اور ملاقات دا موقع ملیا. بس کل پرسوں دی اچانک گلے دی خرابی دی وجہ تو دعا کرو کہ اللہ پاک سارے بیماراں نو کامل صحت عطا فرمائے. تے میں انشاءاللہ سادہ جے انداز دے نال چند باتاں تساں احباب دے گوش و گزار کرنیاں تے تسی انتہائی محبت دے نال میری بات نو سننا ہے. میدان چھڑ کے تو نہیں جاندے؟ چلو ماشاءاللہ. حضرات
حضرت قاری صاحب فرما رہے سن قرآن پاک دی عظمت دے حوالے دے نال قرآن کریم فرقان حمید دی اتنی ہی عظمت کافی ہے کہ یہ اللہ دا کلام ہے. اور عربی دا مقول ہے کہ کلام الملوک ملوک الکلام، بادشاہاں دا کلام بھی بادشاہی ہوتا ہے. اور خوش نصیبی ہے انہاں لوگاں دی جڑے اللہ دے کلام نو سن دے نے اور سنان دے. صرف اتنی بات ذہن دے اندر ہوئے نا کہ بات کدی ہے اور کلام کدہ ہے. ایتھے حضرت قاری صاحب دا خطاب ہویا ہے، چند باتاں میں کر رہے ہوں. تو جے ایتھے اعلان ہو جائے کہ وزیر اعظم پاکستان دا میرے تو بعد خطاب ہے تو لوگ مسجد دیاں چھتاں تے بھی چڑھ جان گے، گلیاں بھر جان گیاں. جنہاں نوں مسیتیں وڑن لگیاں ساری عمر ڈر لگدا ہے شاید وہ سارے تو اگے آ کے بیٹھے ہون. ساڈے بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ کہہ دیو کسے واسطے دعا کریں گے، چلو کوئی ساڈے واسطے بھی کر دے گا، سارے مل کے کہو رحمت اللہ ہے. ہن تسی میرے نال وعدہ تے کر لیا بھی تسی میدان چھڑ کے نہیں جاندے، انشاءاللہ پھر آپاں ایتھے ہی ہاں اللہ دی توفیق نال. وہ فرمایا کرتے سن بندہ سی نا ایک چودھری سردار تے جا رہا سی، نال او دا ملازم سی، وہ بیچارہ کوئی نمازی پرہیزگار سی. رستے دے اندر نماز دا وقت ہو گیا تے کہندا ہے چودھری صاحب اگر تسی مینوں اجازت دیو تو میں مسیتے نماز نہ پڑھ لواں. پہلے تو انہیں ویکھیا بڑا کور کے، پھر انہیں کہا جا چھیتی آئی تے آپ درخت دے تھلے ایک منجا ڈٹھا سی اتھے بہ گیا. وہ ہن اندر نماز پڑھن لگ پیا، جماعت ہو گئی، فارغ ہو کے لوگ باہر نکلے، ویکھدا رہیا بھی یار بڑی دیر لا دیتی. آخر بندیاں کو پوچھا بھی ایک چٹے کپڑے والا صوفی گیا سی اندر، انہیں نماز پڑھی نہیں. انہیں آکھیا جی بیٹھا سی ایک گوٹھے ویکھیا تو ہے ایک بندہ نواں. جدوں انہیں اندازہ کر لیا بھی مسجد دے سارے بندے تے چلے گئے نے، وہ نہیں باہر نکلے، بڑے غصے دے نال لال پیلا مسجد دے ول آیا تے ڈردا مسیتے نہ بڑے. آخر جناب ڈردے ڈردے نے ایک پیر مسجد دی دلیس دے اندر رکھیا تے ایک باہر، تے اونچی ساری آواز دے کے کہندا او صوفی ہویا نہیں فارغ اجے. یہ اگوں کہن لگیا سردار جی فارغ تے میں ہو گیا تے پھر باہر نہیں نکلدا. کہندا جی مینوں نکلن نہیں دیندا. وہ سردار سی چودھری ہور غصے کون ہے تینوں نہیں نکلن دیندا؟ کہندا سردار جی جڑا تانوں اندر نہیں وڑن دیندا وہ مینوں باہر نہیں نکلن دیندا. یہ مقدرہ دی بات ہوندی ہے نا، قسمت دی بات ہوندی. تو میرے بھائیوں بات میں عرض کر رہے ہیں کہ کوئی وقت دا صاحب اقتدار اور منصب والا بندہ وہ کتے آئے گا تے مجمع ہور ہوئے گا. تسی دیکھ دے نہیں اج کل کئی روڑاں تے جلسے ہو رہے ہیں پارکاں چ مجمع. وہ دی وجہ یہ ہے کہ لوگ کہندے نے یار یہ بڑا قد کاٹ ہے اور بڑی شہرت ہے اور بڑا مقام اور مرتبہ ہے، اس واسطے دی بات سننی. دنیا تے جدا مقام اور مرتبہ زیادہ ہوئے اوکھا ہو کے بھی بندہ وہ دی گل سندا ہے تے پوری توجہ دے نال سندا ہے. تے جڑا ہوئے شہنشاہاں دا شہنشاہ، جو مالک الملک ہوئے، مالک الاملاک ہوئے، ساری دنیا دا خالق اور مالک ہوئے، او دے کلام دی کتنی طاقت ہوئے گی، کتنی حیثیت ہوئے گی، کتنا وقار ہوئے گا، او دے اندر کتنے معنی اور مفہوم ہون گے، او دے اندر کتنے فوائد ہون گے، او دے اندر کتنی تاثیر ہوئے گی. جتنا او آپ بڑا ہے اتنا او دا کلام بھی بڑا ہے. تو میرے بھائیوں
جب تک اللہ ذوالجلال دے نال سانو سچی محبت نہیں ہوئے گی اتنی دیر تک وہ دے کلام نال بھی کی محبت ہونی، وہ دی کلام نال اور وہ دیاں باتاں نال بھی محبت نہیں ہو سکتی۔ اسے واسطے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، کہ مومن جڑے ہوندے نے وہ بڑی شدید ترین محبت کردے نے اللہ ذوالجلال دے نال۔ تو آئیے میں اس بات دی دعوت لے کے آیا کہ اپنے رب دے نال اپنے تعلق نو مضبوط کرنا ہے، اللہ ذوالجلال دے نال اپنے تعلق نو مضبوط کیجئے۔ اللہ دی قسم ہے صدے ہی خیراں وارے نیارے سارے مسئلے حل، پریشانیاں دور، اور دنیا دے اندر عزت ہی عزت، وقار ہی وقار، احترام ہی احترام۔ اس مالک کائنات دے نال اپنے تعلق نو قائم کرو جڑا قرآن دے اندر اس بات دا اعلان کر رہے ہیں۔ آئیے ذرا اللہ دے قرآن دی طرف توجہ کیجئے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون۔ اللہ ذوالجلال دا قرآن مالک اعلان فرما رہے ہیں، اوہ دنیا دے اندر زندگی گزارنے والو رب العالمین دے در تے آ جاؤ، اللہ ذوالجلال دے اگے اپنی جبین نیاز نو جھکا دیو۔ اللہ اکبر کبیرہ، اس پروردگار دے در تے اپنے سر نو جھکان اور منگن دا حق بھی بندہ ہے، کیونکہ اس اللہ نے تو انہوں پیدا فرمایا، صرف تو انہوں پیدا نہیں فرمایا بلکہ تو اڑے تو پہلے جتنے بھی لوگ گزر گئے انہوں پیدا کرنے والا بھی اللہ، اور کتنی طاقت دا مالک ہے، کتنے اختیارات دا مالک ہے۔ الذی جعل لکم الارض فراشا، اس پروردگار عالم نے اتنا بڑا فرش بنایا، اتنا بڑا فرش بنایا، زمین لکھاں سال گزر گئے زمین بنی۔ اچھا ایک دفعہ تھوڑی جی گل سن لو، اس بعد نعرے لایا کدوں دی زمین بنی؟ بڑے بڑے مالک آئے، زمین دے بڑے بڑے مالک آئے، جی میری زمین ہے، میری زمین ہے، تھانے کچہریاں پرے نے، نسل در نسل دیوانی دے کیس چل دے جا رہے نے، اے زمین میری، اے زمین میری، لڑائیاں جھگڑے قتل و غارت، مارن والے نے تے انسانی سراں دے مینار بنا دیتے، لوگاں دے جناب کشتاں دے پشتے لگا دیتے، خون دیاں ندیاں بہا دیتیاں، آتش و آہن دیاں بارشاں کر دیتیاں زمین دے حصول دی خاطر۔ لیکن زمین تے اوتھے دی اوتھے، مالک کدھر گئے؟ کتھے نے زمین دے مالک؟ کتھے نے اقتدار والے؟ کتھے نے لڑائیاں کرنے والے؟ کتھے گئے ظلم کرنے والے؟ زمین تے موجود ہے، مالک کدھر گئے؟ کدھر گئے؟
مٹے نامیوں کے نشاں کیسے کیسے، مکیں ہو گئے لا مکاں کیسے کیسے، زمیں کھا گئی آسماں کیسے کیسے، جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ زمین اوتھے دی اوتھے اللہ نے بنائی، اللہ ہی زمین دا مالک ہے، حقیقی مالک دے کنٹرول دے اندر ہے، مالک بننے والے خود زمین دے اندر سما گئے۔ نواب امیر محمد خان، نواب آف کالا باغ، او دے نا علاقے دے اندر ایک بندہ سی جدا ذہنی توازن درست نہیں سی، دماغی توازن، تے وہ پھردا رہندا سی ایویں گلیاں دے اندر آپس چ گلاں کردا پھردا۔ کدی کدی نواب صاحب وہ کولوں لنگن لگے نا، وہ کوئی نہ کوئی گپ شپ لا لیندے سن۔ ایک دن نواب صاحب دی سواری جا رہی ہے تے وہ اونچی اونچی ہسدا جا رہے ہیں، انہیں سواری کھڑی کیتی، شیشہ تھلے کیتا، کہنے لگے ہاں بھائی وہ کیسی گزر رہی ہے اج کل؟ ہنس کے کہنے لگے آؤ نواب صاحب تیرے برابر دی جائیداد دا مالک بن گیا۔ او نواب ہن ریاستاں دا مالک، ارباں خرباں دی جائیداد۔ انہیں کہا وہ میرے برابر دی جائیداد کتھوں لب لے آئے ہیں؟ وہ کتھوں لب گئی ہے میرے برابر دی جائیداد؟ وہ جڑا بندہ پاگل سی کہنے لگیا نواب صاحب مرن تو بعد دفن ہون واسطے جنی زمین دا ٹکڑا مینوں لبے گا اونہ ہی تینوں لبے گا۔ ہلا کے رکھ دیتا انہیں نواب نو، کہندا جنی زمین دا ٹکڑا مینوں لبے گا اونہ ہی تینوں لبے گا، جنی جائیداد میری اونی تیری۔ میں کہنا یہ بھی مقدراں دے نال۔ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے سیرت دی مایا ناز کتاب رحمت للعالمین لکھیا، جنہیں دنیا دے اندر تہلکہ مچا دیتا۔ حج دے سفر تے جا رہے نے، بحری جہاز تے، رستے دے اندر موت آ گئی، اوتھے ہی جنازہ پڑھا کے سمندر دیاں لہراں دے سپرد کر دیتا گیا۔ ایتھے کی پتہ ہے، ایتھے کی پتہ ہے بننا کی ہے؟ لڑائیاں کس بات دیاں نے میرے بھائیوں، کس بات دیاں لڑائیاں نے، کس بات دے جھگڑے نے؟ تسی نا اکثر باہر جاندے ہوو گے، باہر دے بیرون ممالک، اور نہیں تے اللہ پاک سارے انو بار بار حرمین دی حاضری نصیب فرمائے۔ اچھی آمین کہہ دے ہو، اور نال اے بھی دعا کر دے ہو کہ اللہ پاک حرمین دیاں رونقاں بھی بحال فرمائے۔ اللہ اکبر کبھی۔ پچھلے ہفتے رپورٹ آئی ہے حضرت عالمی ادارہ صحت دی کہ دنیا دا سب تو زیادہ صحت افزا شہر مدینہ المنورہ ہے۔ اللہ دل 1400 سال بعد بھی جتھے رحمتاں اور برکتاں برس دیاں نے۔ اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم جڑا مدینے دے اندر مرنا چاہتا ہے نا، انہوں مدینے دی موت دی دعا منگنی چاہیے، وہ مدینے مرے، کیونکہ مدینے دے اندر مرن والے دی میں کل قیامت نو شفاعت کراں گا۔ تے تائیں میں تھوڑا جہا تساں احباب دے ذوق نو تازہ کرنے دی بھی کوشش کراں۔ گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزہ آوندا، گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزہ آوندا، اے باغوں دے کھجوراں دے، او باغوں دے کھجوراں دے پھرن داتا مزہ آوندا، مرن تو میں نہیں ڈردا، اے موت ایک دن تے آنی ہے، مرن تو میں نہیں ڈردا، اے موت ایک دن تے آنی ہے،
قبر ہوندی بقی دے وچے قبر ہوندی بقی دے وچے مرن دا تاں مزہ آوندا اللہ حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر اللہ اکبر کبیرہ توجہ میری طرف کرے آج تو بات میں عرض کر رہے ہیں میں بھی جا کے دیکھے کئی پاکستانی بیرون ملک جدے بے شمار پاکستانی کم کر دیں اتھے کدی تسی دیکھو ملاقات ہوئی درس دیتا اتھے جمعہ پڑھایا ایک ساتھیاں دے نال دیکھیا پاکستانی لوگ رہ رہے اچھا بڑی عجیب حالت ہے ایک ایک کمرے دے اندر 6-7 افراد تے انہاں کمریاں دی حالت بھی بڑی بوسیدہ او بیکار جے اتے پاڑیاں تے کمرے تے کو میلا کچیلا جے کارپٹ تھلے بچھے ہے ایک اے سی لگے ہے چونکہ اتھے زیادہ گرمی ہوندی ہے او دی بھی آواز آ رہی ہے دور دور تک تے بڑی بری حالت تے اتھے چند برتن رکھے نے اتھے آپ ہی پکا کے تے آپ ہی کھاندے نے نہ کوئی کھان دا حال نہ کوئی بیچاریاں دے پہنن دا حال بڑی مندی حالت اچھا اوہی بندے انہاں دے پاکستان دے اندر ایک کنال دی کوٹھی 2 کنال دیاں ڈبل سٹوریاں کوٹھیاں ملازم اگے رکھے نے گڈیاں بھی رکھیاں نے جدوں او پاکستان آ جاندے نے انہاں دا لباس بھی بدل جاندہ ہے انہاں دا طرز زندگی بدل جاندہ ہے او کسی نال سدھے منہ سلام ہی نہیں لیندے او بندے نو بندہ ہی نہیں سمجھدے میں پوچھنا یار چودھری صاحب اللہ دے بندے ہو تسی ایتھے جو اتنا پیسہ لگا کے تے اتنے جناب مہنگیاں گڈیاں تے کوٹھیاں بنائیاں نے کوئی تھوڑا جا اپنا معیار زندگی ایتھے بھی بدل لو کوئی کمرہ تے صاف ستھرا کرو کاکروچ پھر دے نے ایتھے تے بندے نو پین نو دل نہیں کردا تے تسی ایتھے جناب کس طرح زندگی گزار رہے او کہندے نے حافظ صاحب بادشاہیاں کر دے ہو اسی ایتھے کوئی مستقل رہنا ہے 4 دن اپنے بچیاں دی روزی روٹی کمان آئے ہیں چند سال ایتھے رہ کے اسی واپس اپنے وطن نو جانا ہے اسی ایتھے کیوں پیسہ لگائیے پیسہ اسی اوتھے لگائیے جتھے اسی مستقل رہنا ہے میں کہ اللہ دی قسم ہے اگر کوئی مسلمان اے ہوئی بات اپنی دنیا دی زندگی اور آخرت دی زندگی دے متعلق سوچ لوے نا تے اللہ دے ولی بن جائیے نبی پاک علیہ السلام نے کی فرمایا کن فی الدنیا کا انکا غریب اجنبی دی طرح اور مسافر دی طرح تسی زندگی گزارنی کس طرح گزارنی آئے جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حجرے دے اندر داخل ہوئے سرکار مدینہ دے نال ملاقات کرنے واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے چمڑے دی چٹائی بچھائی او دے اوپر لیٹے نے عمر نو دیکھ کے اٹھ کے بیٹھ گئے چٹائی دے نشان کمر مبارک تے لگے نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دیاں نظراں پہ گئیاں عمر ابن خطاب دیاں کوئی عام صحابی نہیں کوئی کمزور دل والا صحابی نہیں بڑے مضبوط اصحاب دا مالک بڑی فہم و فراست والا صحابی او عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تائیں تے کہن والا کہندا ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بنویندا قرآن عمر جو بول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے کہیں میری بنویندا قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے
عمر عمر دیاں کیا باتاں. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے نظر پہ گئی دیوار دے اوپر, حجرے دی دیوار دے اوپر ایک جگہ تے تھوڑے جے پتے لٹک رہے, ایک جگہ تے پانی دا مشکیدہ لٹک رہا ہے, دو چار چیزاں اور جناب پئیاں نے کمرے دے اندر. تے ابن خطاب دے ضبط دے بندن ٹوٹ گئے. حضرات جرنیل قسم دا صحابی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پے, اکھاں دے وچوں آنسواں دی لڑی جاری ہو گئی. سرکار مدینہ نے عمر دے جدوں نکل دے ہوئے آنسو دیکھے, میرے پیغمبر کو کیویں برداشت ہوندا, او نبی کیویں برداشت کردا, جدے متعلق رب دا قرآن اعلان کر رہا ہے عزیز علیہ ما عنتم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. حضرات ذرا توجہ کرنا ہو, میرا پیغمبر حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, سو رب دی جگ اندر سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے. اور نبی پاک علیہ السلام کائنات دے امام نے عمر نو روندیا ہویا دیکھیا, نبی بے قرار ہو گئے. او ابن خطاب, او میرے عمر کی گل بن گئی, کیوں تو اس طرح رون لگ پہ آئیں, کیوں آنسو بہان لگ پہ آئیں, اوہ کیڑی بات نے میرے عمر نو رون تے مجبور کر دیتا ہے. حضرات نبی دا صحابی کہندا ہے اللہ دے نبی جی تسی اللہ دے حبیب, تسی اللہ دے آخری نبی, تسی عزت والے شان والے, زمین دی اس پشت دے اوپر تواڈے نالوں زیادہ اللہ دا پیارا اللہ دا حبیب اور محترم کون ہو سکدا ہے, عزت والا کون ہو سکدا ہے. اللہ اکبر کبیرہ. لیکن میں دیکھ رہا کہ تواڈی جمع پونجی ساری میرے سامنے, اے تواڈا بستر, اے تواڈا مال و متا, اور دوسری طرف اللہ دے باغی, اللہ دے نافرمان, کیسر و کسرا دے حکمران, بڑے بڑے محلات دے اندر رہن والے, بڑے بڑے قلعیاں دے اندر رہن والے, ریشم دے اوپر لیٹن والے, اے اللہ دے نبی جی اونا دا کی حق بندا ہے جڑے ہے اللہ دے باغی نے وہ اللہ دیاں نعمتاں نو استعمال کرن, اونا دا کی حق بندا ہے اللہ دیاں نعمتاں نو ورتن دا حق تے اللہ دے حبیب دا بندا ہے. اللہ اکبر کبیرہ. اتنا زیادہ فرق کیویں, میرے کو یہ باتاں برداشت نہیں ہوندیاں. حضرات نبی پاک علیہ السلام نے جدوں اتنی بات سنی نا تے کون احمد تاجدار مسکرا پیا. آقا فرماتے ہیں عمر, اوے عمر کملا ہو گیا ہے, اے بھی کوئی روم دی بات ہے, اے بھی کوئی افسوس کرم دی بات ہے. کیا تو اس بات دے اوپر راضی نہیں, کیا تو اس بات دے اوپر خوش نہیں کہ اللہ ذوالجلال نے عارضی زندگی دیاں اے عارضی ٹھاٹھ باٹھ اور خوشیاں انہاں واسطے رکھیاں نے, اور مالک کائنات نے آخرت دیاں ابدی رحتاں اور ابدی محلات اور نعمتاں ساڈے واسطے رکھیاں نے. کتنے وہ لوگ عقل مند نے جڑے اے سوچن کہ اسی کیڑا دنیا تے ہمیشہ رہنا ہے. عقل مند تے وہی ہویا پھر اپنے محلات اوتھے بناندا ہے جتھے انہیں ہمیشہ رہنا. کادیاں تیاریاں ہو رہی نے تتلے علی والے ہو, اتنے قیمتی مکان, اتنا پیسہ, یہ کس چیز دیاں تیاریاں نے, کنے کو سال رہن دا پروگرام ہے, جتنی زندگی گزر گئی پتہ لگیا. ذرا پیچھے نظر دوڑا, خواب کل دیاں گلاں نے, کوئی واقعہ سامنے آ جائے جی کل دیاں باتاں نے, اجے پتہ نہیں کتنے کو دن رہ گئے. ایک کادیاں تیاریاں نے, تیاریاں کس بات دیاں نے. حضرات ذرا توجہ کرنا. اور ادھر نبی پاک علیہ السلام جنہاں نو پتہ سی کہ دنیا دی کوئی حقیقت نہیں, دنیا تو جانا مقدر, ہر انسان نے دنیا تو جانا ہے. اللہ اکبر کبیرہ. زندگی تے گزر جائے گی اوکھے سوکھے, زندگی ایک دن کی ہو یا کہ 4 گزر جائے گی, کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی.
اگر امیروں کی بہرحال گزر جائے گی، غریبوں کی بھی بہرحال گزر جائے گی، وہ زندگی تے گزر جائے گی، لیکن کل قیامت دی زندگی دی کی تیاری کی ہے۔ حضرات ذرا توجہ کرنا، آئیے میں اللہ ذو الجلال دے نال ملان واسطے آیا، پروردگار عالم دے نال صلح کران واسطے آیا۔ اللہ ذو الجلال دی قسم ہے، اگر تو بیمار ہے تینوں شفا چاہی دیئے، اگر تو دکھی ہے تینوں سکھ چاہی دینے، اگر تو غمزدہ ہے تینوں راحتاں چاہی دیاں، اگر تو غریب ہے تینوں مال چاہی دائے، اگر تو بے عزت ہے تینوں عزت اور وقار چاہی دائے، وہ کیڑی چیز تینوں چاہی دیئے آ رب العالمین دے دربار تے۔ اللہ ذو الجلال جنہیں کول ہر چیز وافر، جنہیں سارا کچھ لوگاں واسطے بنایا، جنہیں سارا کچھ اپنی مخلوقات واسطے بنایا، خود اینا چیزاں تو پاک ہے، وہ اللہ ذو الجلال دی ذات، مالک کائنات دی ذات، للہ ما فی السماوات و ما فی الارض، زمین بھی اللہ واسطے، آسمان بھی اللہ واسطے، زمین بھی اللہ نے بنائی، آسمان بھی اللہ ذو الجلال نے بنایا، لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری، وہ زمین اور آسمان دے اندر جو کچھ بھی ہے وہ اللہ ذو الجلال دی ملکیت ہے، انہاں دے درمیان والیاں چیزاں بھی اللہ دیاں، تحت الثری دا مالک بھی اللہ ذو الجلال، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ، عزت دا مالک بھی اللہ ہے، عزتانو تقسیم کرنے والا بھی اللہ ہے، رزق دا مالک بھی اللہ ہے، رزق نو دین والا بھی اللہ ہے، وہ پروردگار عالم دی ذات ہے۔ اللہ اکبر، جدے متعلق شیخ سید الفت رحمت اللہ علیہ نے کمال کی تھی، نہ کریان نے کپڑے دی تیری دکانے، کسے پاسے تیرا نہ آنے نہ جانے، نہ ناتوں کے دفتر تو جانا سویرے، نہ ملا دکانہ نہ کارخانے نے تیرے، تو نیندر جی نعمت بھی آپے بنائی، پر تینوں تے آج توڑی اونگی نہیں آئی، نہ پوکھ نہ تے نہ نیندر دا پیدا سوالے، خدا دی قسم تیرے والی کمالے، ساڑھے ایتھے گڈیاں ٹے پہندیاں نے، کتے بچ گڈیاں دے گڈیاں وجدیاں رہندیاں نے، کتے کنہ دے وچ پہندیاں نے آوازاں، بندے مار دیتے ہوائی جہازاں، کتے غرق سمندران دے وچ بحری بیڑے، کتے کشتیاں لیندیاں نے تھپیڑے، اللہ اکبر۔ لیکن اے میرے پروردگار جی کتنا اعلیٰ عرفہ تیرا نظام ہے، کتنا پگا پیڑا ہے سارا امتدام ہے، کدوں دا تو چند تے سورج نو بنایا، کدی نہیں کوئی آپس دے اندر ٹکرایا، تے کروڑاں دی تعداد اندر نے تارے، او بھی نہیں آپس دے وچ کھڑ دے بیچارے، پہاڑاں دے ٹھوکے تو زمین تے نے کلے، او بھی کدی اپنی تھاما تو نہیں لے، اے ہے میرا رب، اے ہے میرے رب دا نظام، انسان نو پیدا کیتا، جنات دا مالک اور جناب ملائکہ دا مالک، پرندیاں دا مالک، درندیاں دا مالک، چوپایاں دا مالک، 16 اور 32 لتاں دے چلن والیاں دا مالک، اڑن والے اور پانیاں دے اندر تیرن والیاں دا مالک، چیخن اور چلان والیاں دا مالک، دھاڑن والیاں دا مالک، بڑیاں پیاریاں بولیاں بولن والیاں دا مالک، حجر و شجر دا مالک، جن و بشر دا مالک، زیر و زبر دا مالک، رب المشرق و رب المغرب، رب المشارق والمغارب، رب المشرقین و رب المغربین، زمین اللہ نے بنائی، آسمان اللہ نے بنایا، ہوا دا مالک، پانی دا مالک، ذرات دا مالک، اور کتنا زبردست ہے کہ لوگانو سلامدہ ہے، خود سون تو پاک ہے، لوگانو کھلاندہ ہے، خود کھان تو پاک ہے، لوگانو پلاندہ ہے، خود پین تو پاک ہے، اللہ اکبر، لوگانو اولاد عطا فرماندہ ہے، خود اولاد تو پاک ہے، یہ اللہ ذو الجلال دی ذات ہے، انہیں مالک کائنات نے اتنا بڑا نظام سجا دیتا، لیکن اللہ ذو الجلال نو اس نظام دے تحفظ واسطے اپنے کوئی بھی حواری رکھم دی ضرورت کوئی نہیں، حفاظتی گارڈ رکھم دی ضرورت کوئی نہیں، کلا ہے، تنے تنہا ہے، کسے دی مدد دی ضرورت نہیں، کوئی او دی مدد نہیں کر سکدا، لا یستعینو بالشیء، کوئی انہوں نفع نہیں پہنچا سکدا،
لا ینفعہ شیء، کوئی دا نقصان نہیں کر سکدا، لا یضرہ شیء، اے اللہ دی ذات ہے جو کسے دا محتاج نہیں، لا یحتاج الی شیء، اے ہے میرا رب، اے ہے میرا پروردگار جو قیامت والے دن ستے زمینہ اور ستے آسمان اپنے ہتھاں دے نال لپیٹ کے فرمائے گا این الجبارون این المتکبرون، اوہ کدھر چلے گا دنیا دے بے وقوف، اوہ کدھر چلے گا دنیا دے بدمست ہاتھی ظلم اور تشدد کرنے والے، دسو لمن الملک اليوم، لمن الملک اليوم، اج بادشاہی کی دی ہے، اج کون ہے بادشاہ، پھر کسے دے اندر جرت نہیں ہوئے گی، میرا رب خود ہی اعلان فرمائے گا للہ الواحد القہار، کل بھی بادشاہی اللہ دی سی، آج بھی بادشاہی اللہ دی ہے، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، چاہے کسے نو ذلیل کر دوے، چاہے کسے نو عزتاں عطا فرما دوے، اے پروردگار عالم دی ذات ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم، زندہ ہے، زندگی عطا کرنے والا ہے، پھر زندگی نو واپس لین والا ہے، قائم ہے، لوگاں نو قائم کرنے والا ہے، پھر ایک قائم ہونے نو واپس لینے والا ہے، انسان نو کمزور پیدا کر دائے، پھر انو کھڑا کر دائے، پھر انو دوبارہ کمزور کر دائے، اللہ اکبر، موت دا مالک ہے، زندگی دا مالک ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى، اے ہے میرا پروردگار، اے ہے رب العالمین جو سب دا خالق ہے، مالک ہے، احکم الحاکمین ہے، ستار العیوب ہے، وہ تتلے علی دے اندر رہن والے میں تینوں رب دا تعارف کروانا چاہ رہا ہوں جو غفار الذنوب ہے، علی کل شیء قدیر ہے، اے میرا پروردگار ہے، میرا پروردگار جڑا ساری دنیا نو روزی پہنچان والا ہے، اس اللہ نے چاندر سورج نو چمکایا ہے، اللہ ذوالجلال نے دنیا نو روشن کیتا ہے، کدی بل نہیں لیا، کدی روشنیاں دے بل نہیں لے، کدی پانی پیرام دا بل نہیں لیا، اور پانی نو کدی بند نہیں کیتا، اللہ اکبر کبیرہ، اے میرا پروردگار رب العالمین ہے، حاجی تروا مشکل کشا، بگڑی بنانے والا، دوبیاں تارنے والا، رنج بخش گنج بخش، عزت دا مالک ذلت دا مالک، تخت دا مالک تخت دار دا مالک، بیٹے دین والا اولاد نو واپس لین والا، کھلان والا پیران والا، اے رب العالمین چاہے کسے دے چولے نو جلا دوے، چاہے کسے دے چولے نو بجا دوے، چاہے کسے دی بیڑی نو ڈوب دوے، چاہے کسے دی بیڑی نو تار دوے، اے سنن تے آئے تے گنہگار دی سن لوے، جواب دیم تے آئے تے پیغمبر نو جواب دے دوے۔ حضرات ذرا توجہ، کتنا زبردست مالک ہے، کتنا بڑا پروردگار ہے، اس اللہ نو چھڑ کے سارا دن لین چ لگے رہندے ہو، نادرہ دے دفتر ڈی پی او نو ملنا ہوئے، ڈی سی نو ملنا ہوئے، سارا دن ایک لتے کھڑے رہندے ہو، ایس ایچ او نو ملنا ہوئے، تھانے دے اندر ذلیل ہو جاندے ہو، اس مالک نو ایک لمحہ نہیں دے سکتے، تنہائی دے اندر ایک لمحہ، لمبی چوڑی بات ہی نہیں، لمبیاں کہانیاں ہی نہیں، میں 2-3 مثالاں بیان کرنیاں چاہ رہی، تسی بڑی ایک حدیث سنی ہونی، تسی ایک حدیث سنی ہونی بڑی مشہور، غار دے اندر 3 بندے گئے نے تے اگے پتھر آ گیا تو کی انہوں نے کیتا ہے، کی کیتا ہے، صرف اتنی بات، اللہ تو جاننا ہے، ایک نیکی کیتی سی تیرے واسطے، ایک نیکی تیری رضا دی خاطر، تو اس بات نو جاننا ہے کہ وہ تیری رضا دی خاطر کیتی سی، اے میرے پروردگار اگر تینوں میری وہ نیکی پسند آئی ہے، اللہ سانو اے تو رہائی عطا فرما دے، اتنی گل، حدیث دے الفاظ نے، اللہ ذوالجلال نے اس پتھر نو تھوڑا جہا ہٹا دیتا ہے، ہن ہوا بھی آ رہی ہے، روشنی بھی آ رہی ہے، ایک بات کیتی ہے، اللہ ذوالجلال نے رہائی عطا فرما دیتی ہے، تے تواڈے سامنے نا میں مسند احمد دی ایک روایت پڑھن لگیا،
ایک صحابی آیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آگے عرض کردہ اللہ دے نبی جی میرا بیٹا گم ہو گیا ہے، بیٹا میرا گم ہو گیا ہے تے مینوں اس طرح لگدا ہے جویں انہوں کسے نے اغوا کر لیا ہے، کوئی پتہ نہیں ہوتا لگ رہا۔ اے اللہ دے پاک پیغمبر جی ایک تے بیٹے دی جدائی دا غم ہے، او دی پریشانی ہے، اور دوسری پریشانی ہے اس بیٹے دی ماں دی طرفوں کہ وہ اینا روندی ہے، ماں دی مامتا دے جذبات وہ اینا روندی ہے، اینا روندی ہے، نہ دن نو قرار نہ رات نو آرام، اپنے بیٹے دی جدائی نو برداشت نہیں کر سکتی۔ اللہ اکبر۔ اے اللہ دے نبی جی کوئی ایسا حل ہی دس دے ہو کہ بیٹا میرا واپس آ جائے۔ نبی پاک علیہ السلام نے کی ارشاد فرمایا، آقا فرماندے نے او میرے صحابی ایک کلمہ تو بھی پڑھ لیا کر، اپنی اہلیہ نو بھی جا کے دس دے او بھی پڑھ لیا کرے، ایک کلمہ تو بھی پڑھیا کر تے تیری گھر والی بھی پڑھیا کرے، اگر تیرا بیٹا زمین دے اوپر زندہ ہویا تے او ضرور لوٹ کے واپس آ جائے گا۔ کیڑا؟ لا حول ولا قوت الا باللہ، اے پڑھیا کر تیرا بیٹا ضرور آ جائے گا۔ وہ صحابی چلا گیا، اپنی اہلیہ نو جا کے کی کہنے لگے آئے، اوے اللہ دیے بندیے خوش ہو جا، ساڈا مسئلہ حل ہو گیا ہے۔ حل ہو گیا کہ پتر واپس آ گئے؟ پتر واپس نہیں آیا۔ نبی دی بات دے اوپر یقین ہے، اعتماد ہے کہ پیغمبر نے جو کہہ دیتا سمجھو آ ہی گیا، سانو وجہ تک یقین ہی نہیں آ رہا، سانو پیغمبر دیاں باتاں تے یقین ہی نہیں آ رہا، اسی کہنے ہاں جی ٹھیک ہے جی ماننے، اسی تے ٹچکرا کرنے جی مذاق کرنے، ٹھیک ہے جی تسی کو جو کہہ دیتا جی اس کی کہہ سکنے، نبی پاک دی گل ہے، مان دے پھر عمل کیوں نہیں کر دے؟ عمل کیوں نہیں کر دے؟ میرے بھائی ادھر توجہ کرنا، کیا اسی لا حول ولا قوت الا باللہ نہیں پڑھ دے؟ اسی تسبیحاں دیاں تسبیحاں پڑھنے، توجہ کرنا ذرا میری بات دے اوپر۔ انہاں دوواں جیاں نے پڑھنا شروع کر دیتا ہے لا حول ولا، اے دے فضائل کی نے ایک الگ موضوع، لیکن میں جڑی بات عرض کرنی چاہ رہا ہوں یہ دونوں پڑھی جا رہے ہیں، ماں بھی پڑھی جا رہی ہے باپ بھی پڑھی جا رہے ہیں۔ ایک دن ایسا آیا کہ انہاں دا دروازہ کھڑکیا، جدوں کھولیا دروازہ تے سامنے جگر دا ٹکڑا کھڑا سی، سامنے پتر کھڑا سی، تے جدوں اے واپس آیا ہے کلا واپس نہیں آیا، اے دے نال بکریاں دا بھیڈاں دا ایک بہت بڑا ریوڑ ہے، جانوراں دا بہت بڑا ریوڑ ہے، انہوں نال لے کے آیا ہے، جنہاں نو بعد دے اندر گنیا گیا تے انہاں دی تعداد 4000 بنی۔ 4000 بکریاں دا ذرا لاؤ ہے صاحب کتھے جاندی ہے، کتھے جاندی ہے رقم؟ 4000 بکریاں نال نے بہ جا میرے بھائی بہ جا تھک گئے۔ حضرات ذرا توجہ کرنا، ایک گھر دے اندر آیا، ماں نے خیر خیریت دریافت کیتی ہے، حال چال پوچھن تو بعد پوچھیا پترا تیرے نال کی بن گیا، کتھے گیا سے کیویں آئے ہیں تے بکریاں کتھوں لے کے آئے ہیں؟ تے پتر نے پھر ساری گل سنائی، کہنے لگے امی جی اے میری امی جی مینوں لوگاں نے اغوا کر لیا، اغوا کر کے مینوں ایک ایسے علاقے دے اندر لے گئے جڑا بڑا دور دراز پہاڑی علاقہ سی، اوتھے جدوں میں پہنچیا میں جا کے دیکھیا کہ اوتھے بکریاں کوئی ہزاراں لکھاں دی تعداد دے اندر لوگاں دے جانور نے، سانو اے اغوا کر کے اس واسطے لے کے گئے سی تاکہ اسی انہاں نو چرائیے، انہاں دے چارے دا بندوبست کریے۔ انہاں نے جناب چوکیاں بنائیاں سن، اوتھے پہرے دار ہمیشہ کھڑے رہندے سن، جنہاں نے جناب سانو باہر نکلن دی اجازت نہیں سی دیتی، اسی اوتھے ہی رہ کے تے جناب
اسی انہاں بکریاں دے چارے دا بندوبست کردے ساں روندا ساں میں بہت اللہ جی مینوں ایتھوں رہائی عطا فرما دے ایک دن ایسا آیا کہ میں دیکھیا کہ مینوں نہ چوکیاں تے کوئی بھی چوکیدار نظر نہیں آیا پتہ نہیں وہ کدھر چلے گئے مر گئے کتے نکل گئے یا نہیں آئے کی بنیا کوئی مینوں پتہ نہیں لیکن کوئی بندہ مینوں نظر نہیں آیا میرے حصے دیاں جڑیاں بکریاں سن جنہاں نوں میں چرا رہا سی انہاں نوں میں جناب اپنے نال ہانکیا تے لے کے میں گھر دی طرف تر پیا تے میری حیرت دی انتہا نہیں رہی ہن تک جدوں تک میں دروازے تک پہنچیا کسے ایک بندے نے بھی نہ مینوں روکے آئے نہ مینوں کوئی انہاں دا بندہ نظر آیا کوئی رکاوٹ نہیں درمیان دے اندر میں چلدا چلدا ایتھے پہنچ گیا بکریاں بھی نال لے کے آ گیا حضرات ذرا توجہ کرنا تے ماں نے سوال دوسرا کر دیتا کہنے لگی او میرے پترا جس دن تو اتھوں نکلے آسے جڑے دن تو دیکھے کہ کوئی بھی جناب انہاں دا چوکیدار اور محافظ تینوں نظر نہیں آیا اور تو اتھوں نکلے ہیں دس او دن کیڑا سی پتر نے جدوں او دن دسیا تے ماں کہندی اللہ دی قسم ہے اے اوہی وقت سی جدوں میں اللہ دی بارگاہ دے اندر بیٹھ کے پہلی مرتبہ پڑھیا سی لا حول ولا قوت الا باللہ پہلی مرتبہ پڑھیا ایتھے ہاتھ کس گئے اللہ اوہی ہے جڑا اس مائی دا اللہ سی جڑا صحابہ دا اللہ سی اللہ دی طاقت بھی ہو اللہ دے اختیارات بھی ہو لیکن گل کی ہے میرے بھائیو گل کی ہے آئیے میں ایک دوسری مثال بیان کراؤں نبی پاک یہ بھی مسند احمد نبی تھک تو نہیں گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام کائنات دے امام دے کول ایک صحابی آیا آگے کہندہ اللہ دے نبی جی نبی پاک علیہ الصلوۃ او دے آن تو پہلے او دی حالات اور او دی کیفیت دیکھ لو پیغمبر دا ہر صحابی عظمت والا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تائیں تے میں عرض کرنا چاہ رہا ہوں آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اے میرے پیغمبر دے صحابی لیکن اے صحابی اتنا غریب ہے ایک دن جناب دے گھر دے اندر نہ کھان واسطے کوئی چیز ہے کوئی چیز نہیں کوئی چیز پکی نہیں تے چھوٹے چھوٹے دے بچے نے جدوں اپنے باپ دے چہرے دی طرف دیکھ دے نے تے بلک بلک کے جدوں آنسو بہم دے نے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے اللہ اکبر حضرات منگن جوگا بھی نہیں سفید پوشی دے بھرم اللہ نے رکھے نے اللہ اکبر اللہ کو دعا کرو اللہ کسی دا محتاج نہ کرے اللہ اکبر کبیرہ اوہ تتلے علی والے اے دے کلوں تے بچیاں دے چہرے دیکھے نہیں گئے اے اپنے گھر تو باہر نکل گیا ہے لیکن ماں کدھر جاندی اولاد نو چھڑ کے ماں کدھر جاندی وہ گھر دے اندر پھر دیئے تے پتر اپنی ماں دے لتاں دے نال لپٹ کے بچے کہیں دے امی جی سانو بھوک لگی ہے امی جی ساڈے کولوں رہا نہیں جاندا اللہ اکبر کبیرہ تے ادھروں ماں دی آنکھاں دے وچ آنسو بھی نے یہ اپنے چہرے نو دوسری طرف کر کے اپنے آنسواں نو صاف بھی کر دیئے پھر اپنے بچیاں دے دل نو بہلان واسطے انہیں کپڑا پکڑے آئے اور کمرے دے اندر جڑی چکی پئی ہے انہوں صاف کرنا شروع کر دیتا ہے تاکہ سمجھن کہ ساڑی امی ہونے آٹا پیسے گی اللہ اکبر انہوں صاف کیتا ہے بچے چپ کر کے دیکھن لگ پہ کہ ہن کھانے دی تیاری ہون لگی ہے پھر ماں باہر نکلی ہے انہیں تندور دے اندر آگ جلانی شروع کر دیتی ہے تاکہ بچے سمجھن کہ میں ہن روٹیاں پکاواں گی شاید انہاں دے کوئی دل بہل جان شاید کوئی تھوڑی دیر دیکھ دیا انہوں کوئی آرام آ جائے سکون آ جائے اللہ اکبر کبیرہ انہیں اگ بھی جلا لئی اگ جلام تو بعد
بچے ہن ماں دے منہ دی طرف دیکھی جا رہے ہیں تے ماں نے اپنی نگاہاں نو آسمان دی طرف اٹھایا ہے تے کی آکھیا ہوئے کی آکھیا ہے صرف دو لفظ اللہم ارزقنا اے میرے اللہ جی سانو کھام نو کوئی چیز عطا فرما دیو بس اینا آکھیا اینا آکھم دی دیر سی کہ ماں نو اندروں آواز آئی ہے جدو ماں نے اندر جا کے دیکھے آئے تے چکی ساری آٹے دے نال بھری ہوئی ہے آٹے دے نال بھری ہے حضرات جلدی دے نال باہر نکلی ہے کہ میں اگ نو دیکھا کتے اگ بجھ نہ جائے اللہ اکبر اے جدوں اپنے تندور دے کول آئی ہے اے دی حیرت دی انتہا نہ رہی کہ تندور روٹیاں دے نال بھریا ہویا ہے حضرات نے جلدی دے نال اپنے بچیاں نو کھانا کھلایا ادھر شام دے وقت شوہر بھی گھر دے اندر آیا شاید میرے بچے رو رو کے سو گئے ہون انہیں دیکھیا کہ بچے تے بڑے آرام دے نال پھر دینے پہ اللہ اکبر انہوں نے سیر ہو کے کھانا بھی کھادا ہے آ کے حالات دریافت کیتے عورت نے دسیا کہ ساڈے گھر دے اندر اے واقعہ ہو گیا ہے اللہ اکبر اے جلدی دے نال اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر پہنچیا اے اللہ دے نبی جی اج میرے گھر دے اندر اے ماجرا بن گیا آقا فرماندے نے او میرے صحابی مینوں اے دس او جڑی چکی ہے کیا او دے وچ کوئی آٹا موجود ہے یا تسی سارا ہی صاف کر کے کڈ لے آئے اللہ دے نبی جی اسی تے صفائیاں کر دتیاں کوئی آٹا موجود نہیں آقا فرماندے نے اگر تسی صفائی نہ کر دے او دے پاٹاں دے وچ کوئی آٹا رہ جاندا اوے تو دیکھدا کہ تیریاں نسلاں بھی اس چکی دے وچوں آٹا لیندیاں رہندیاں کدی آٹا ختم ہی نہ ہوندا دو لفظ اللہم ارزقنا ایتھے رو رو کے دعاواں حضرات ذرا توجہ کرنا اللہ دی قسم ہے میرا اللہ دین واسطے تیار میرا اللہ دینا چاہ رہے ایسی لینا نہیں چاہ رہے اسی لینا نہیں چاہ رہے اسی دعا کروانے ہیں مولوی صاحب کروں اسی دعاواں کروانے ہیں فلانے کروں کروانی ہیں منع نہیں لیکن دعا کرام دی بجائے دعا لین دی کوشش کریا کرو اللہ اکبر بات میں عرض کرنی چاہ رہے ہیں اوے میرے مسلمان بھائی اوے تیرے اور اونا دے منگن دے اندر میرے تے اونا دے منگن دے اندر بڑا فرق ہے کدی اپنے رب دے نال تار ملاتے صحیح نہ زیادہ نہیں صرف ایک آنسو تنہائی دے اندر بہاتے صحیح ایک آنسو تنہائی دے اندر اپنے رب دے سامنے بہا کے دیکھ اللہ دی قسم ہے اگر اللہ مول نہ پا دوے تے مینوں آ کے پکڑ لیں وہ پروردگار ہے اللہ فرماندے نے او لوگوں میں تے سوندا بھی نہیں وہ میرے بندیا میں جاگدا رہنا تیرے انتظار دے وچ بینا اوے تو جدوں مینوں پکارنا ہے یا ربی میں 3 مرتبہ جواب دے اندر کہنا لبیک یا عبدی لبیک یا عبدی او میرے بندے میں حاضر او میرے بندے میں حاضر اوے دس تینوں کی چاہیے اوے کون ہے میرے تو علاوہ تیرا کون ہے اللہ اکبر کبیرہ آئیے میں اپنی آخری 2 باتاں عرض کراں تے اپنی بات نو ختم کر دواں بچہ ہے نا ایک بچہ ہے تے جناب انہیں اپنی ماں نو ستایا بڑا تنگ کیتا ہے رون لگ پیا ضد کرن لگ پیا تے کہندا میں گھر دے اندر ہی نہیں رہنا روندا جناب باہر نکل گیا تے ماں بھی غصے چ آ گئی ماں بھی غصے چ کہندی ہے جا جانا تے پھر جا ہن دوبارہ مڑ کے نہ آئی انہیں دروازے نو بند کر دیتا ہے اے روندا تتلے آلی دے اس چوک دے اندر پہنچ گیا اللہ اکبر وہ دیکھڑو کے روندا رہا لیکن انہیں دیکھیا کہ کوئی بندہ بھی یہ دے آنسوان نو صاف کرنے والا نہیں آیا کوئی بندہ بھی یہ دیکھو لو کوئی پوچھن واسطے نہیں آیا اے روندا رہا اللہ اکبر کبیرہ تے روندا پھر انہوں یاد آ گئی اپنی ماں دی ماں تے ماں ہی ہوندی ہے نا اللہ دی قسم ہے ماں دا کوئی متبادل نہیں عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دندیاں نے دعاواں
ماں دیاں اللہ دی قسم تار دیندیاں نے دعاواں ماں دیاں لال پیارا جب تک گھر نہیں آمدہ رین بوئے تے نگاواں ماں دیاں میں دے سباب دے تجربے کر کر کے دیکھے نے تو بھی کدی دیکھے کر رین بوئے تے نگاواں ماں دیاں رو پہ پیارے خاتم الانبیاء یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں سخت گرمی تیرا وچ بوٹا بوڑدا ٹھنڈیاں ٹھنڈیاں نے جی چھاواں ماں دیاں اللہ اکبر آئیاں یاداں اپنی امی دیاں اے پھر روندہ روندہ اوہیں واپس آ گیا دروازہ بندے اے دروازے دی دہلیز تے بیٹھ گیا ہے اللہ اکبر تے چھوٹا بچہ سی نا اینو اوہیں روندے روندے نو نیند آ گئی ہے دہلیز دے نال اپنا سر لگا کے تے اے سو گیا ہے تے ماں تے پھر ماں ہی ہوندی ہے نا ماں دا دل بے قرار ہویا وہ کہتے میرا لال دور نہ چلا جائے او دا کوئی نقصان نہ ہو جائے میں دیکھا تے صحیح غصے دے نال گیا ہے حضرات جدوں ماں نے دروازہ کھولیا ماں دیاں نظراں پہ گئیاں اپنے جگر دے ٹکڑے دے اوپر اس حالت دے اندر انہوں جدوں دیکھے آئے نا ماں دا تے کلیجہ ہی پھٹ گیا وہ چیخ دی ہوئی اپنے پتر دے اتے ہی ڈگ پیندی ہے انہوں پکڑ کے اپنے سینے دے نال لگام دی ہے او دے بوسے لیں دی ہے او دے آنسوانوں صاف کر دی ہے نالے رون لگ پیندی ہے تے رو کے کہیں دی او میرے لال او میرے جگر دے ٹکڑے میں تینوں کہیں دی سانا اپنی امی نو نہ ستایا کر میں تینوں کہیں دی سانا اپنی امی نو ناراض نہ کریا کر اپنی امی دے دل نو نہ دکھایا کر اوے کون ہے میرے تو علاوہ تیرے آنسوانوں صاف کرنے والا اوے کون ہے میرے تو علاوہ تیرے نخریاں نو دیکھن والا اوے کون ہے میرے تو علاوہ تینوں اپنے سینے دے نال لگان والا اللہ اکبر کبیرہ اوے میرے مسلمان بھائی مائی نو دیکھیا نا نبی پاک علیہ السلام نے قیدیاں دے اندر جیدہ بیٹا گم ہو گیا سی اس طرح بے قرار ہو کے پھر دی سی تے جدو انہوں لب گیا ہو دے اتے ڈگ پیندی ہے انہوں اپنے سینے دے نال لگا کے دودھ پلانا شروع کر دین دی ہے آقا فرمان دے رو میرے صحابہ اوے دسو اے مائی جڑی ہے کیا اپنے لال نو اپنے ہتھاں دے نال آگ دے اندر سٹے گی اللہ دے نبی کبھی بھی نہیں سٹے گی آقا فرمان دے نے صحابہ میرا رب اپنے بندے دے نال ماں تو کئی گنا زیادہ محبتاں کردہ ہے کئی گنا زیادہ محبتاں کردہ ہے رب اللہ اکبر کبیرہ 99 حصے رحمت دے انہیں اپنے کول رکھے نے ایک حصہ رحمت دا بھیجے آئے جدے اندر ماں دیا محبتاں بھی شامل کر دیتی ہیں اللہ اکبر باپ دا پیار بھی شامل کر دیتا ہے بھائیاں دیاں ہمدردیاں بھی شامل کر دیتی ہیں خون دیاں کششاں بھی شامل کر دیتی ہیں اے اللہ ذوالجلال دی رحمت ہے اللہ اکبر اللہ دی قسم او تتلے علی والے آ میرا رب سانو جہنم دے اندر نہیں سٹنا چاہندے اللہ فرمان دے نو میرے بندے میں تیرے نال محبت کرنا تو کدھر چلا گیا ہے کدھر چلا گیا ہے کیڑی چیز ایسی تینوں چاہی دیئے جڑی میرے کول نہیں تو کدھر چلا گیا ہو میرے بندے میں تیرے انتظار دے اندر بیٹھا تیرے انتظار دے اندر اوے میرے بھائیا آج ایک ایس ایچ او تیرے انتظار دے اندر بیٹھا ہوئے ایک ایم این اے تینوں فون کر دوے تینوں ساری رات نیند نہیں ہوں دی اللہ اکبر تو دنیا نو دستا پھرنا ہے کہ میرے تعلق فلاں دے نال نے او میرا استقبال کر دیتے میرے انتظار دے اندر بیندہ ہے مالک الملک مالک الاملاک شہنشاہ دا شہنشاہ
خالق اور مالک کہہ رہے ہیں او میرے کمزور بندے میں تیرے انتظار وچ بیٹھا ہوں، کدھر چلا گیا کدھر چلا گیا ہے؟ اللہ اکبر، آجا رب دے در تے ہندو شاعر جگن ناتھ آزاد تائیں تے کہہ گیا سی، ایک دروازے کو اے آزاد جب چھوڑا تو پھر کیا بتلاؤں کتنے دروازوں پہ رسوائی ہوئی۔ آئیے اللہ ذوالجلال دے در تے اور اس مالک دے نال صلح دا معاملہ کیجئے۔ معافیاں دے کلم میں آجی پھر اللہ سونیاں گل اے پسندی تینوں تیر اللہ سونیاں معافیاں دے کلم اجی غفلت اندر اللہ جی عمر میں گزار لئی، غفلت اندر اللہ جی عمر میں گزار لئی، آندے آندے ہوئی میں تھوں دیر اللہ سونیاں، آندے آندے ہو گئی میں تھوں دیر اللہ سونیاں، گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں، گن گن اللہ جی خطاواں دساں کیڑیاں، مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیاں، معافیاں دے کلم آج اوہ اس پروردگار دے دروازے تے آجا جڑا تیرے انتظار کر رہے آئے۔ بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ دی ایک بات تو سنا کے میں اپنی بات نو ختم کرن لگیا۔ اللہ ذوالجلال فرماندے نے کہ 4 بندے سن تے 4 سن ڈاکو، تے انہاں ڈاکوؤں دا جڑا سردار سی نا او دا نام سی عبداللہ، ڈاکوؤں دا سردار سی تے نام سی عبداللہ۔ اللہ کو دعا کرو کہ اللہ پاک سانو اپنے نامہ دی بھی لاج رکھن دی توفیق عطا فرمائے۔ ڈاکوؤں دا سردار عبداللہ سی، جنگل دے اندر جا رہے ہیں، ایک درخت دے تھلے لیٹے نے، اچانک عبداللہ دی نظر پئی، درخت دے اتے ایک کان اڑ کے آندا ہے، تھوڑی دیر بیٹھدا ہے پھر اڑ کے چلا جاندہ ہے، تے ان دے ذہن میں چاہے بھی کوئی نہ کوئی گل ہے صحیح جڑا بار بار کوا آ رہے۔ دیکھیے درخت دے اتے چڑھ کے دیکھیا، او دی حیرت دی انتہا نہ رہی، درخت دی ایک ٹہنی ادھر نو جا رہی ایک ادھر نو جا رہی، درمیان دے اندر ایک سوراخ ہے، اس سوراخ دے اندر ایک انا سپ بیٹھا ہے، انا سپ کان رزق لے کے آ رہے ہے اور اس انے سپ نو آ کے کھلا رہے ہیں، انے سپ نو آ کے۔ میرا اللہ اتھے رزق پوچھا، فما من دابت فی الارض الا علی اللہ رزقها، اس رزق دی خاطر دن رات ایک کیتا ہے، اے تے اللہ ہر کسے نو کھلا رہے ہیں، ہر کسے نو کھلا رہے، اس رزق دی خاطر اللہ دے باغی اور نافرمان ہوئے جے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ نے رزق دی متعلق لکھیا ہے نا کہ جدوں بچہ دنیا تے ہوندا ہے نا تے زبان حال نال کہندا اللہ جی تسی میرے اج رزق دا ایک دروازہ ہی بند کر دیتا ہے، آسمان تو آواز آندی ہے میرے بندے رزق دے معاملے دے اندر پریشان نہیں ہونا، ایک بند کیتا ہے تے 2 کھول دیتے ہیں۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی ہور شریک نسانی کائی ہے، کہو سبحان اللہ۔ ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی ہور شریک نسانی کائی ہے، کوئی مرغی دے وچ انڈا نہ روشن دا نسدا، روزی پہ دیندہ اوتھے ایک نگران اسدا، ڈائی کیتی فٹ نہ رکھے آ سچائے، باہر نکلے چون چون کردہ بچائے، تے کر کی رہا ویکھو بنیادی فہم و فراست، کسے استاد کول نہیں گیا، کسے کاری صاحب کول نہیں گیا، کسے کاریگر کول نہیں گیا، وہ بلی نو ویکھ کے ماں ول بجدا نسدائے،
آ گیا دشمن آ گیا ماں نو دسدا اے آ گیا دشمن آ گیا ماں نو دسدا اے وہ سجن تے دشمن دی کنے گل سمجھائی اے سانجی ہور شریک نسانی کائی ہے اللہ فرماندے نے ایک بند کیتا ہے تے دو کھول دیتے اے ہن ماں دا دودھ پی رہے ہیں 2 سالاں بعد وہ 2 بھی بند ہو گئے اے اللہ جی اج رزق دے 2 دروازے بند ہو گئے اللہ فرماندے نے میرے بندے تینوں آکھیا جوئے جتنا بند کراں گا ڈبل دے دیاں گا اوے 2 بند کیتے نے تے 4 کھول دیتے نے کیڑے کیڑے پانی دودھ اناج اور گوشت 4 کھول دیتے کھا رہی تھے کہ دے وچ بندہ کھا رہا ہے ہن ہو گیا 10 سالاں دا 11-12 سالاں وڈا بھی ہو رہا نال جوان بھی ہو رہا اللہ فرماندے نے میرے بندے رزق مل رہا ہے جی اللہ جی مل رہا ہے اے تے ملے گا فرما برداری کر یا نا فرمانی کرے تے ملے گا ہن جناب اللہ جی پھر کی ہوئے گا اللہ فرماندے نے اگے اس تو اگے گل مشروط ہوئے گی اس تو بعد گل مشروط ہوئے گی اللہ جی کی شرط ہے اللہ فرماندے نے میں قرآن نازل کیتا ہے اپنے محبوب پیغمبر دے ہوتے ہن اے دے مطابق زندگی گزارے گا تے کامیابیاں ملن گیاں میں اپنے وعدے تے قائم رواں گا بندہ قرآن دی ہدایت اور رہنمائی دے اندر زندگی گزاردا ہے دنیا تو چلا گیا ہر بندے نے دنیا تو چلے جانا ہے جدو انہوں موت آ گئی تے کہندا اللہ جی تسی آج میرے رزق دے 4 ہی دروازے بند کر دیتے نے آسمان تو آواز آندی ہے او میرے بندے آپ پریشان نہ ہو تو میری گل مندا ہویا ہے 4 بند کیتے نے تے جنت دے 8 کھول دیتے نے اے ہے اللہ تو عبداللہ نو کوئی بات سادہ جی ہوندی ہے بندے دے دل تے بڑی اثر کر دی اس گل نے بڑا اثر کیتا میرا اللہ انو اننے ساپنو ایتھے روزی پچا رہے ہیں اوہ عبداللہ تو انسان اشرف المخلوق کیڑی شے تینو اللہ نے نہیں دیتی تو دن رات لوگاں دیاں بد دعاواں لینا ہے اپنے رب نو ناراض کرنا ہے کوئی ڈر جا اتنی بات سوچ کے تھلے اتریا اپنے ساتھیاں نو کہنے لگیا بھئی توبہ میری تے اج تو بعد توبہ تسی جڑا کم کرنا ہے تے کرو تو اڈا رستہ او میرا اے میں اللہ دے گھر جا رہا معافی منگ انہوں نے کہا جے تیری توبہ تے ساڈی بھی توبہ چل اسی بھی تیرے نال ہی اچھا چلو آؤ چلیے اگے چل پے تے عبداللہ نے کہا ٹھہر جو جتیاں لا دیو اللہ دے گھر جا رہے ہیں تے جتیاں جڑیاں پائیاں نے تے نے چوری دیاں کپڑے بھی لا دیو اے بھی چوری دے او میرے بھائیو نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ لمبا سفر طے کردا ہے تھکیا وال دے مٹی نال پرے بری حالت اللہ دے گھر دے اندر جا کے کہندا یا ربی اے میرے رب آسمان تو آواز ہوندی ہے میں تیری دعا نو کیویں قبول کراں میرے بندے وملبسہ حرام ومطعمہ حرام ومشربہ حرام تیرے کپڑے حرام دی کمائی دے کھانا تیرا حرام دی کمائی دا پینا تیرا حرام دی کمائی دا میں تیری دعا نو کیویں قبول کراں اینے وجوہات اولاد دی خاطر نسلاں نو برباد کر رہے ہو انہوں نے حرام کما کما کے کھواندے ہو شرم نہیں آؤندی 50 سالاں تو بعد قبر دے نشان مٹ جاندے نے جا کے کوئی دعا نہیں کردا اوتھے پھر ایسی نسل تیار کر کے جا رہے ہو کہ جڑے دعا کرن گے تے رب انہاں دی دعا ہی قبول نہ کرے اوہ حرام کھلا کے اپنی اولاد نو کی بنا کے جا رہے ہو اللہ کو ڈر نہیں آؤندا 2 نمبریاں ڈنڈیاں ملاوٹ مولوی جی یہ تہاڈی گل مان لی پھر تے اسی کر لیاں کمائیاں حرام کھلاندے ہو اپنی اولاد نو حرام کھلاندے ہو کی کرے گی تہاڈے جام تو بعد نام تک نہیں لینا تہاڈا اگر نہ لے بھی لین گے تے فائدہ کی ہو تے حرام دے مال دے نال پلے نے بڑے بڑے جلسے وائے ناکامی متائے کارواں جاتا رہا
کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا. اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے. گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا. او میرے بھائیو آؤ، عبداللہ نے اتار دیتا سارا کچھ تے لگوٹے کس لے تے میں ہن گل ایتھے مکان لگیاں. حضرت بابا جی فرماندے نے کہ اے پہنچے ایک جھونپڑی دے کول، او دے اگے ایک مائی ضعیف عورت کھڑی ہے تے بابا جی دا اپنا انداز سی، اپنے انداز دے نال لہر دے اندر آ کے فرمایا کردے سن، کھڑک پیراں دا سنیا تے مائی نے آنکھ سنایا، وے آمن والے او وچ تہاڈے کوئی ہے عبداللہ آیا. عبداللہ کہندا ماں جی میں عبداللہ. اچھا تے نال کون؟ اے میرے ساتھی. آؤ پھر اندر آ. اندر لے جا کے انہوں نے کھانا کھلایا، انہوں نے جتیاں بھی دے دیتیاں، کپڑے بھی پوا دیتے. تے عبداللہ نے کھانا شانا کھا کے کہنے لگیا ماں جی ہن سانو اجازت ہے؟ ہاں پتر ہن تسی جا سکدے ہو. تے عبداللہ دے ذہن وچ جڑی گل سی نا او نے جان لگیا پوچھی اس مائی دے کولوں، کیا عبداللہ کس دسیا تینوں میرا نام اے مائی؟ کیا عبداللہ کس دسیا تینوں میرا نام اے مائی؟ مائی کہ آج سر رب سچے نال تم کر لئیے صلح صفائی. اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال سانو اپنا بندہ بننے دی توفیق عطا فرمائے. من کان للہ کان اللہ لہو، جڑا اللہ دا ہو جائے اللہ ذوالجلال پھر او دے ہو جاندے نے. میں دعا گو ہاں اگے کی پڑھے نہیں تھوڑی تقریر جو سنی سی کیڑی صحابہ دے بارے نے جانن والے رتبے کمال، صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. صحابہ دیتیاں تو تھک گیا ہوئے گا ماشاءاللہ. انہیں بڑے اجنارے مارے نے. اللہ پاک میرے پتر نو کامیاب کرے اور اللہ پاک انہوں دین اسلام دا عظیم دائی اور مبلغ بنائے. صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. اوے حبشی نو ویکھ لے ذرا وی نہیں ڈولیا، کولے آم تے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا، آگے اتے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا. کنے سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. میرا دل بھی صحابہ دے نامے، دھڑکن بھی صحابہ دے نامے. ساڈا دل ایک باری اونچی سبحان اللہ کہہ رہا، میرا دل بھی صحابہ دے نامے، دھڑکن بھی صحابہ دے نامے. اوے دھڑکن بھی صحابہ دے نامے. میرا مال اولاد تے دولت دھن، میرا مال اولاد تے دولت دھن، تن من وی صحابہ دے نامے. اوے تن من وی صحابہ دے نامے. میرے حبیب امیر صحابہ ہیں، میرے مرشد تے پیر صحابہ ہیں. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذی الجلال والاکرام. اللہم انا نسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی
لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے اللہ اس ادارے نو، اتھے پڑھن والے بچیاں نو، انہاں دے استاد نو اور تعاون کرنے والے جملہ معاونین نو اللہ دن دگنی رات چگنیاں ترقیاں عطا فرما۔ اللہ سب دے علم دے اندر، عمر دے اندر، عمل دے اندر مزید خیر و برکات عطا فرما۔ اللہ یہ تیری عبادت دا گھر ہے، انہوں قیامت تک آباد و شاداب فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے اللہ سب نو کامل صحت عطا فرما۔ اللہ تیرا بے حد و حساب شکر و احسان ہے کہ اتنی گلے دی خرابی دے باوجود تو گفتگو کرنے دی توفیق اور ہمت طاقت عطا فرمائی ہے۔ اللہ اسی تیرے کمزور بندے ہاں، اللہ تیرے گنہگار بندے ہاں، اللہ تو خالق اور مالک ہے۔ اللہ دنیا تے لوگاں نے دواخانے بنائے نے، لوگ اللہ حکیم اور ڈاکٹر، اللہ ایک کمزور، انہاں دا علم بھی ناقص اور کمزور، اللہ تو حکیمہ دا حکیم، تو احکم الحاکمین، شفا خانے اللہ صرف تیرے پاس نے، اللہ تیرے کول جواب کوئی نہیں۔ اے اللہ جڑے تیرے بندے ہسپتالاں دے اندر، گھراں دے اندر زیر علاج نے، اللہ زندگی دی بھیک منگ رہے نے، تڑپ رہنے، اڈیاں رگڑ رہنے، اے میرے اللہ تو خالق و مالک ہے، اللہ تو پروردگار ہے۔ اے میرے اللہ جی، اللہ اپنے بندیاں نوں کامل صحت عطا فرما دے۔ اللہ تو خود ہی ارشاد فرمانا ہے، امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ۔ اللہ تو خود ہی یہ بات کہنا ہے، کون ہے بے قراریاں نو دور کرنے والا؟ اللہ تیرے تو علاوہ کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ کوئی نہیں۔ اے اللہ تو ہی ساڈا خالق اور مالک ہے، اللہ تیرے تو علاوہ در کوئی نہیں۔ اللہ ساڈی جبین نیاز تیرے اگے، ساڈے ہاتھ تیرے اگے، ساڈے دامن تیرے اگے۔ اللہ اسی گناہاں دے نال آلودہ دامن لے کے پھر بھی تیری بارگاہ دے اندر بیٹھے ہاں۔ اللہ تو بڑے حوصلے والا ہے، اللہ تو بڑے حوصلے والا ہے، اللہ تیری رحمت بڑی وسیع ہے۔ اللہ اپنے بندیاں نو معاف فرما دے، اللہ اپنے بندیاں نو معاف فرما دے۔ اللہ جتنے عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین زیر زمین چلے گئے نے، اللہ جی سب دی مقابر نو بکا نور فرما دے۔ اے اللہ اپنے حبیب پیغمبر دی سچی محبت نصیب فرما دے، پیغمبر دی سنت دے نال پیار نصیب فرما دے۔ اے میرے اللہ جی ساڈیاں دنیا آخرت دیاں لوڑاں تھوڑاں اپنے خزانیاں دے وچوں پوریاں فرما دے۔ اے میرے اللہ فتنیاں دا دور دورہ ہے، سانو ساڈیاں اولاداں نو نسل در نسل دنیا آخرت دے فتنیاں تو محفوظ فرما۔ اللہ عفت و عصمت، چادر و چار دیواری، ملک و ملت دیاں حفاظتاں فرما۔ اے میرے اللہ تیرے بندے اور بندیاں اللہ جو جائز حاجات لے کے بیٹھے نے، اللہ سب دیاں جائز حاجتاں نو پوریاں فرما دے۔ اے اللہ اسی تیرے گنہگار بندے، اللہ تیرے سیاکار بندے، اللہ تیرے عاجز انکسار بندے تیرے در تے بیٹھے ہاں، تیری مخلوق ہاں، تیرے آخری پیغمبر دے امتی ہاں۔ اللہ ساڈے گناہاں دی طرف نہ دیکھ، اللہ اپنی رحمت دی طرف دیکھ کے سانو معاف فرما دے۔ اللہ جڑے بچے قرآن دی تعلیم حاصل کر رہے نے، اللہ انہوں قرآن دا، انہوں دین اسلام دا عظیم دائی اور مبلغ اور بڑا عالم اور اللہ اپنا ولی بنا دے، والدین واسطے صدقہ جاریہ بنا دے۔ اللہ دنیا اور آخرت بہتر فرما۔ اللہ جنہ ساتھیاں نے اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے، اخراجات کیتے نے، جڑے تیرے بندے سنن واسطے آئے، سنان واسطے، اللہ سب دیاں محنتاں اور اس شوق اور معمولی انہاں نیکیاں نو قبول فرما کے ذریعہ نجات بنا۔ رب اغفر ورحم وانت خیر الراحمین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔